نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله لا إله إلا هو الحي القيوم الله لا إله إلا هو الحي القيوم الله لا إله إلا هو الحي القيوم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم رحمتك أرجو ولا تكلني إلى نفسي
نفسي طرفة عين وأصلح لي شاني قل له لا إله إلا أنت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين رب إني لما أنزلت إلي من خير فقير رب إني لما أنزلت إلي من خير فقير أني مسني الضر وأنت أرحم الراحمين أني مسني الضر وأنت أرحم الراحمين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب اوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين ربنا اصرف عنا عذاب جهنم ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا یا رب العالمین اسی تیرے گنہگار بندے اللہ جو تیرے گھر فقیر مانگت سائل بن کے اللہ آئے سن معاف کر دے اللہ سن معاف کر دے اللہ تو معاف کرنے والے معافی نو پسند کرنے اللہ سن معاف کر دے اللہ سن معاف کر دے یا رب العالمین سارے تے رحم فرما دے اللہ سی گنہگار تیرے بندے تیری گنہگار بندیاں اللہ تو سارے سارے تے راضی ہو جا اللہ سی تینوں راضی کرنا ہے اللہ رات سب تے راضی ہو جا اللہ سب تے راضی ہو جا اللہ سانو بڑی شرم آندی ہے اپنے گناہوں دی وجہ نال اللہ سارے گناہ نہ ویکھ اللہ اپنی غفور الرحیمی ول ویکھ اللہ سارے گناہ نہ ویکھ اللہ تو رحمان رحیم بنائے اللہ اپنے فقیر بندیاں نو معاف کر دے اللہ سانو معاف کر دے اللہ تیرے بندے اللہ تیرے کے ہاتھ بن کے بیٹھے نے اس امید نہ لائے نے اللہ تو معاف کر دین والے اللہ سانو معاف کر دے اللہ
سانو معاف کر دے اللہ ساڈی بخشش فرما لے اللہ اج ساڈی بخشش فرما دے اللہ ساڈے چھوٹے بڑے گناہاں تے معافی دا کلم پھیر دے اللہ ساڈے گناہاں تے معافی دا کلم پھیر دے اللہ تو اپنے تے ساڈے دل دلیر کیتے میرے بندے ہاتھ چکر میں شرم آ جاتی ہے اللہ ہاتھ چک کے تیرے فقیر تیرے اگے بہ گئے اللہ اینا سوالیاں نو خالی واپس نہ کری اللہ تیرے مانگت کتے جاؤ تیرے اللہ ساڈیاں چولیاں رحمت نال بھر دے اللہ ساڈیاں چولیاں رحمت نال بھر دے اللہ ساڈی بخشش دے اعلان کر دے اللہ اپنے بندے بندیاں دی بخشش دے اپنے فرشتیاں اندر اللہ دے اعلان کر دے اللہ تو ساڈے تے راضی ہو جا اللہ تیرے بندے تیرے کول ڈر کے رو رہے نے اللہ آنسو گرا رہے نے اللہ ساڈے آنسواں دی لاج رکھ لئی اللہ ساڈے آنسو اللہ تیرے در نال نکل رہے اللہ آنسواں نال ساڈے تے جہنم دی اگ حرام کر دے میرے اللہ ساڈے نکلے آنسواں نال اللہ جہنم دی اگ حرام کر دے اللہ ساڈے تے رحم و کرم فرما دے اللہ جو تیرے در تو ہی گناہ لے کے واپس چلے گئے اللہ پھر تیرے در دے سوا کون خیر پار والا اللہ خیر پا دے اللہ خیر پا دے اللہ اٹھے ہتھاں دیا اللہ زبان دے نکلے الفاظ اللہ قبول فرما لے اے اللہ ساڈیاں دعاواں قبول فرما لے اللہ ساڈے روزے رکھے قبول کر لے اللہ روزے دا حق ساڈے کول ادا نہیں ہو سکیا اللہ سونیا ساڈے رکھے روزے قبول کر لے اللہ روزے رکھے قبول کر لے اللہ ساڈے رات قیام قبول کر لے اللہ ساڈے رات کیتے قیام قبول کر لے اللہ صدقہ تیرا اللہ جنیاں نے کیا کیتیاں تیری رضا واسطے اللہ قبول کر لے اللہ ساڈیاں دعاواں قبول کر لے یا رب العالمین ساڈے تے اپنی رحمت فرما اللہ اپنا فضل فرما دے اللہ اپنے کرم دی نظر پا دے اللہ اللہ تیرے بندے تینوں منانا ہے نہیں اللہ تینوں راضی کرنا ہے سنے اللہ راضی ہو جا اللہ ماں کے ناراض ہے پتر روئے ماں راضی ہو جائے اللہ باپ ناراض ہے بیٹا روئے ابو راضی ہو جاندے اللہ انہاں دے دلاں وچ وی رحم پان والا تے تو ربی ہے اللہ تو اج اپنے بندیاں نوں معاف کر دے اللہ ساڈے سارے تے راضی ہو جا اللہ سانو ڈر آندا ہے قبر دے دھوئیاں تو اللہ قبر دی تاریکی تو ڈر آندا ہے پلے عمر کوئی نہیں بچن والے اللہ تیری رحمت تے امید لے کے بیٹھے اللہ تیری رحمت دی سوالی اللہ سانو قبر دی سختیاں تو بچا لئی اللہ قبر دی ہولناکی تو بچا لئی اللہ قبر دی دہشت تو بچا لئی اللہ قبر دے سوال وچ کامیاب فرما دے اللہ قبر دے سوالاں دی تیاری کرن دی توفیق دے دے یا میرے اللہ
جہنم تو بڑا ڈر دئی اللہ جہنم کو بچا لئی اللہ جہنم کو بچا لئی اللہ جہنم دی آگ کو بچا لئی اللہ جہنم دی تبش کو بچا لئی اللہ تیرے بندے تیرے اگے ہاتھ پھیلا کے رو رہے کیوں نہ رو جہنم یاد کر کے نبی رو پیندے نبی یسو گراندے اللہ تیرے بل در کے اللہ سنوں میں محفوظ فرما لے اللہ اس جہنم دیا گنو یاد کر کے معاشہ رو پیندیا اللہ میری اماں رو رہی ہے تے در کے اللہ سو گرا رہے نے تے در کے اللہ تو راضی ہو جا اللہ جو سارے اپنی آزادی دا اعلان کر دے اللہ سنو سارے انو جہنم تو آزاد کر دے اللہ تو آگیا نہیں میں رمضان دیا راتہ دن اندر اللہ میں بے اپنے بندے بندیاں نو جہنم تو آزادیاں دے دینا اللہ سنو فقیران نو بھی اندے وچ شامل کر لے اللہ جنہاں نو آزادیاں دینیاں نے اللہ سانو فقیران نو بھی انہاں وچ شامل کر لے اللہ ساڈے پلے کچھ نہیں پر تیری رحمت بڑی ہے اللہ سانو فقیران نو تیری رحمت کا سہارا اللہ تیری رحمت کا سہارا اللہ تیری بخشش دیا امیدہ اللہ تیری بخشش دیا امیدہ اللہ سنو معاف کر دے اللہ سنو معاف کر دے اللہ سنی بخشش فرما دے اللہ تو معاف کر والے سنو معاف کر دے اللہ تیرے کر جائیے تو گناہ تو پاک ہو جائیے اللہ تیری ملاقات بدئی تئی قدم موت صدا پڑے اللہ دل دی آرزو دل دی تمنا خواہش ہوئے اللہ تیری ملاقات ہوئے تے تو راضی ہوئے اللہ تو راضی ہوئے اللہ سی گناہ تو پاک تیری ملاقات کریے اللہ موت تو پہلے ساڈے گناہ معاف کر دے اللہ موت تو پہلے ساڈی غلطیاں معاف کر دے اللہ اسی بڑے شرمندہ تو بڑا مہربان اسی گناہ کرنے تو رحمت دی نظر لینا ہے اللہ تو ساڈے گناہاں نو چھپایا اللہ ہمیشہ واسطے معافی دا کرم پھیر دے اللہ تو ساڈے ابا نو چھپایا اللہ ہمیشہ واسطے معاف کر دے اللہ تو ایڈا مہربان اللہ ایڈا مہربان ساڈا رب ایڈا مہربان تو ساڈا خالق ایڈا مہربان تو رحمان رحیم اللہ ساڈے گناہاں دا تجھے تک پتہ نہیں لگن دیندا ایڈا مہربان اللہ سانو معافی کر دے اللہ سانو معافی کر دے میرے اللہ قرآن جو پڑھیا ہے سفارشی بنا دے اللہ ساری قسمت انجدی کر قرآن سادہ سفارشی بن جائے اللہ تیرے دربار اندر سادے حق وچ قرآن جھگڑا کر لے اللہ سادے حق وچ قرآن سفارشی بنا لے اللہ اللہ روز رکھے نے تیری رضا واسطے اللہ باب الریان دا دروازہ نصیب کر دے اللہ باب الریان جنتی دروازہ روزے دارا نو نصیب کر دے اللہ دروازے وچ
لگنا نصیب کر دے اللہ سونے نبی دے تو اور دا پانی نصیب کر دے اللہ مندے صحیح اللہ گنہگار صحیح پر تیرے بندے تیرے نال شرک نہیں کر دے اللہ گنہگار بڑے پر سادے گناہاں وچ شرک دی ملاوٹ کوئی نہیں اللہ سادیاں نیکیاں وچ شرک دی ملاوٹ کوئی نہیں اللہ اپنی رحمت نال اپنے بندیاں نو معاف کر دے اللہ نبی دی شفاعت نصیب کر دے اللہ نبی دی شفاعت دے دے سارے محتاج تیرے نبی دی شفاعت دے اللہ تینوں تیری رحیمی دا واسطہ اللہ تینوں تیری کریمی دا واسطہ اللہ اپنے بچیاں نو معاف کر دے اللہ تینوں تیری رحیمی دا واسطہ اج اپنے بندے بندیاں تے راضی ہو جا اللہ چھوٹے چھوٹے بچے جنہاں دی غلطی گناہ کوئی نہیں اللہ وہ بھی پھلا والے ہاتھ چک کے رو رہے ہیں اللہ کے ماں پیوار تے دعا کرتا رو رہے ہیں اللہ کو پیرا پائی واسطے دعا کرتے رو رہے ہیں اللہ قبول کر لے اللہ قبول کر لے اللہ عزیز الباس ربنا واشفی انت شافی لا شفا الا شفاؤک شفاء لا یغادر سقما انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ کی بیمار نور سے دے دے اللہ سی بیمار سانو شفا دے دے اللہ سی بیمار سانو شفا دے دے اللہ جنہوں بچیاں دے والدین بیمار اللہ بچے رو رو کے سفارش کر رہے نے اللہ انہاں دے والدین نو صحت دے دے اللہ والدین نو شفا دے دے اللہ بہن بھائی بیمار شفا دے دے اللہ بچے بچیاں جنہاں تے بیمار اللہ شفا دے دے اللہ سی تیرے کولے شفا منگنی ہے اللہ نبی تیرے کولے شفا منگیا اللہ تو رحم کیویں فرمایا پانی پلایا تے شفا دے دیتی اللہ اپنے پیارے یوسف نو پانی نال نوایا تے شفا دے دیتی میرے اللہ بیمار ایسے علاج نہیں کروا سکتے اللہ ساڈے بھی کراں دیاں ٹوٹیاں دے پانی میں شفا رکھ دے تیرے بندے بیمار بندیاں ساری کھان تے ساری شفا بنا دے اللہ بڑے دکھی نے اللہ بڑے دکھی نے کہ ایسے بھی اپنے دکھڑے تیرے سوا کسی کے سناتے نہیں سنن والے دکھ میرے اللہ دکھیاں دے دکھ دور کر دے بڑے دکھی بیٹھے وے مسجد اندر بڑی بہت دکھی مسجد وچ بیٹھیا اللہ تو سارے اندر دکھ جان رہے جویں مرضی اپنے دکھ چھپائی پھیرا اللہ تیرے کو مخفی چیز کوئی نہیں اللہ دکھیاں دے دکھ دور کر دے اللہ دکھیاں دے دکھ دور کر دے اللہ دکھیاں نو سکھا وچ رکا کر دے اللہ ساڈے دکھ سکھا وچ تبدیل کر دے اللہ دکھی ماواں روندیاں نے اللہ اپنی بندیاں دے آنسواں دی لاج رکھ لے اللہ دکھی تیرے کے دکھڑے پرو رہے میرے اللہ دکھ
بیماریاں تے دور کر دے اللہ دکھ کاروباری تے دور کر دے اللہ جنہاں ماپیاں اللہ تے دکھ لگے اللہ ساڈے دکھ دور کرن والا اللہ اولاداں دے دکھ دور کر دے اللہ اولاداں دے دکھ دور کر دے اللہ ساری اولاداں نوں نیک کر دے اللہ ساری اولاداں نوں نیک کر دے اللہ فرما بردار بنا لے اللہ فرما بردار بنا دے اللہ دعا دے والی اولاد بنا دے اللہ ساری اولاد دعا دے والی بنا دے اللہ اولاد نو ایسا بنا صدقہ جاریہ بن جائے اللہ اولاد بگڑی نو تو سوارن والا اللہ ساریاں بگڑیاں اولاداں تو سوارن والا اللہ اولاداں دے دکھ ماپیاں نو قبر دے کنارے پہنچا دے اللہ بڑے دکھ نے تو کٹ دے اللہ سارے دکھ تو کٹ دے اللہ ساری اولاداں نو اللہ نیک کر دے ہدایت والا بنا دے اللہ ہدایت تو دین والے اللہ ہدایت دے دے اللہ ہدایت دے دے اللہ ساری اولاداں نو نمازی بنا لے اللہ سانو نمازی بنا لے اللہ جن ساڈے پیارے فوت ہو گئے نے اللہ اس مجمع اندر موجود یا مجمع اندر موجود نہیں اللہ کئی بچے بیٹھے اپنے فوت والے ماپیوں واسطے اللہ دعا کر رہے ہیں اللہ ساڈے پیارے دی بخشش فرما دے اللہ ماپے قبر تے انہاں دی بخشش واسطے اللہ بچے بیٹھے اللہ ساڈے پیارے دی مغفرت فرما دے اللہ ساڈے پیارے دی بخشش فرما دے اللہ سہریاں جدائے گئی پیاریاں نال افطاریاں جدا ہو گئی پیاریاں نال اللہ تیری رضا تے شاکر اللہ تیری رضا تے صابر پر اللہ سی اپنے پیارے واسطے سفارش کرنے اللہ گناہگار صحیح سفارش قبول کر لے اللہ ساڈے پیارے دی قبر نو جنت دے باغ بنا دے اللہ بچے رو رہے اللہ اپنے ماپیوں سے درد نال بچیاں ماواں بیٹیاں اللہ جو تیرے کے تیرے تا سامنے اللہ تیرے گھر اندر اپنے ماپیوں واسطے بخشش منگ دے تیرے ترلے کر اللہ بخش دے ساڈے پیاریاں نوں اللہ سب دے پیاریاں نوں بخش دے سب دے پیاریاں نوں معاف کر دے اللہ ساڈے پیاریاں دیاں قبراں نوں جنت دے باغ بنا دے اللہ جنت دے باغ بنا دے اللہ ساڈے پیاریاں دیاں قبراں میں جنتی بستر دے دے اللہ جنتی بستر دے دے اللہ جنتی لباس دے دے اللہ جنتی لباس دے دے اللہ ساڈے نال آسانی والے معاملے فرما دے اللہ مہینہ رمضان دا اللہ راتا پتہ نہیں ساڈے نصیب وچ پھر آنا اللہ انہاں راتاں وچ سانوں معاف کر اللہ ساڈے فوت ہون والے نوں معاف کر دے میرے اللہ سب واسطے آسانیاں پیدا کر میرے اللہ اللہ بڑے بے اولاد دکھی میرے ویر بیٹھے نے ربی ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین اللہ جنہ کو اولاد
اولاد نہیں نرینہ اولاد دے اللہ بے اولادیاں نو نرینہ اولاد دے میری بیٹیاں پیدا کرو اللہ نعمت کوئی نہیں نعمت دا نواز دے اللہ ترک جدیاں نے بیٹیاں پیدا جدو تجھیاں دی اولاداں ویکھیاں تے چولیاں خالی میری بیٹیاں دیا اللہ انہاں چولیاں نو رونقاں دین والا تو رب میری اللہ خالی چولیاں نو آباد کر دے اللہ جنہاں کول اولاد نہیں سورے اللہ میری اولاد دے نعمت بہار ایسی بنائی نبی تلے کر دے رہے پھر اللہ تیرے کول کوئی موسم دی گل نہیں اللہ تو بے موسم پھل دین والے اللہ زکریا نبی نو بے موسمی اولاد دین والے اللہ جنہاں دے موسم بھی ہے اللہ انہوں اولادہ دے دے تو بے موسم دینا تے موسم والے انہوں دے دے اللہ جنہ کرمچ تھوڑے اللہ پوری کر دے اللہ میرے ویران دے آنسو نکلے اولاد واسطے قبول کر لے یہ بیٹیاں پیروں تے نکلے آنسو اولاد واسطے اللہ قبول کر لے اللہ تیرے کل مانگ دیا تیرے نو سکون ہو جائے کہ میرے رب نے میری پکار قبول کر لی ہے اللہ تانے ملتے نے میری اینا بیٹیاں نو اللہ میرے ملتے نے میری اینا پیدا نو اولاد اینا اختیار اندر کوئی نہیں اولاد اللہ تو تیری ہے میرے تو بچا لے تکی بیٹی اللہ تیرا در چڑھ کدھر جاوے تکے پیر تے ماں دے دروازے تے آئے میری اللہ انہاں نو خوشیاں نصیب کر دے اللہ تیرے خزانے وچ کمی کوئی نہیں جنہاں گھراں وچ کمیاں اللہ پوریاں کر دے اولاداں دیاں تھوڑا اللہ پوریاں کر دے میری بیٹیاں بہناں دی اولاداں دیاں تھوڑیاں میرے اللہ پوریاں کر دے تھوڑا کوئی پوریاں کرنے والا لوگ تے دیکھ کے اللہ بچے کھولن دے جنہاں بچیاں دیاں چولیاں وچ بچے پا کے پھس جا اللہ انہاں بیٹیاں دا کی حال تو ہی ساڈا رحمان اللہ تو ہی ساڈا مہربان اللہ تیرے انہاں بچیاں نو اپنے خزانے وچوں اولاد نصیب کر دے اللہ تیرے انہاں دا بھی کر دے بچیاں نال کھیل تیرے انہاں دا بھی کر دے اے بچے ساڈے واسطے صدقہ جاریہ بن جا میری اللہ سوید والا والے بھی بیٹھے سوید والا والی ماں دیاں دے حق دعا کر رہی نے اللہ تیرا وعدہ باپ دی دعا رد نہیں کرتا اللہ تیرا وعدہ باپ دی دعا اولاد دے حق وچ رد نہیں کرتا اللہ بھی اپنی بیٹی آواز تے اولاد دی التجا کرے اللہ قبول کر لے اللہ قبول کر لے اللہ قبول کر لے اللہ قبول کر لے اللہ خوشیاں والی بہار دے دے اللہ اولاد نہیں تے موقع بڑے دکھی اللہ خوشیاں والی بہار اج ہی دے دے اللہ رب دلاں نو قرار دے دے اللہ دے اولاد اندر دلاں نو اج ہی سکون پہنچا دے اللہ دے دلاں وچ سکون پا دے اللہ تیرے ول سکون آیا اللہ انجیے کا دعا منظور گیا منظور کرنے والے اللہ ساڈیاں دعا منظور کر لے اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں
اللہ ساڈیاں بیٹیاں نوں دکھاں تو بچا لئی اللہ دکھاں تو بچا لئی اللہ ساڈیاں بیٹیاں دے مقدر بہتر کر دے بیٹیاں دے دکھاں نال ماپے روندے روندیے اکھاں دے نور پہ بیٹھے نے دیا محبت ایسیاں یعقوب نبی ایک پتر واسطے روندے کھاتی بنائی کھو بیٹھے اللہ سی تے پھر تیرے آج اللہ گناہگار بندے اللہ تا دکھیوں تے ماپیاں نو چین نہیں آتا میری اللہ اللہ تانوں سکھ دے دے میری اللہ سادیاں بیٹیاں دے مقدر چنگے کر دے اللہ نصیب اچھے کر دے اللہ نصیب اچھے کر دے بیٹیاں بچیاں نو اللہ مسکران والا بنا دے اللہ تیرے خزانے وچ کوئی کمی نہیں اللہ تو بڑا مہربان رحیم رب اللہ ساڈے تے رحم کر دے اللہ ساڈے فقیراں تے رحم کر دے اللہ ملک پاکستان دی حفاظت فرما دے ساری فوج دی حفاظت فرما دے اللہ اسلامی ملکاں دی حفاظت فرما دے اللہ اسلام والوں دی حفاظت فرما دے اللہ جو اسلام دشمن ہے اللہ انہاں نوں نیست نبوغ فرما دے اللہ میرے علماء جڑے فوت ہو گئے اللہ انہوں نے معاف کر دے اللہ جتنے بھی استاد فوت ہو گئے اللہ انہوں نے معاف کر دے اللہ میری جماعت اللہ جنہیں مسلمانہ دے بندے شہید ہو گئے اللہ انہیں شہیدہ دی شہادت قبول کر لے اللہ انہیں دی شہادت قبول کر لے یا رب العالمین یا ارحم الراحمین یا رب العالمین یا ارحم الراحمین یا ذا الجلال والاکرام اللہ سانو معاف کر دے اللہ سے معافی منگ دے اسی اللہ اپنے گناہوں تے شرمندہ اللہ کو غلطی کوئی نہیں پچھلیاں معاف کر دے اللہ سادیاں غلطیاں معاف کر دے اللہ سادے سارے تے راضی ہو جا اللہ جیڑیاں دل دیاں مراداں امیداں لے کے اللہ مرد عورتاں بچے جوان بڈھے اللہ جس دعا میں شریک ہوئے نے اللہ تو سب دے دلاں دیاں مراداں جانن والا اللہ سب دے دلاں دی نیک مراداں پوریاں کر دے اللہ نیک خواہشات پوریاں کر دے اللہ سب دی حاجات پوریاں کر دے اللہ جب کاروبار دکھی ہے اللہ دکھ دور کر دے اللہ تو سب دے سہارے بن جا اللہ سب دا سہارا تو بن والے اللہ سانو تیرا ہی آسرا اللہ سانو تیرا ہی سہارا میرے اللہ دنیا چھٹ جائے تب تو نہ چھڑی اللہ اپنے چھڑ جار پر تو نہ چھڑی اللہ اپنے بندیاں نال پیار پالے اللہ ساڈے فقیر بندیاں نال پیار پالے اللہ ساڈے نال محبت پالے اللہ ساڈے نال محبت پالے اللہ ساڈے دلاں وچ نیکی دی اللہ امیداں لگا دے نیکی دی خواہش لگا دے اللہ نیکی دے کماں دی خواہش لگا دے اللہ برائی تو نفرت کرن دی توفیق دے دے اللہ گناہوں تو بچان والے اللہ بچا لے اللہ گناہوں تو بچا لے اللہ آخرت دی کامیابی دے دے اللہ آخرت دی کامیابی دے دے اللہ جہنم تو بچا لے اللہ جہنم تو بچا لے
اللهم اجرني من النار اللهم اجرني من النار اللهم اجرني من النار اللهم ادخله الجنة الفردوس اللهم ادخله الجنة الفردوس اللهم ادخله الجنة الفردوس یا اللہ سانو جنت دا سارا اللہ جنت دیا امیدہ اللہ رحمت نال عطا کر دے اللہ رحمت نال جنت نصیب کر دے اللہ اپنی رحمت نال جنت نصیب کر دے اللہ جہنم تو ڈراندہ ہے اللہ جہنم دی تبش تو ڈراندہ ہے محفوظ فرما لے اللہ ساڈے عمل کوئی نہیں گناہ بڑے نے پر میرے اللہ تیری رحمت بڑی ہے اللہ اپنی رحمت دا سایہ دے دے اللہ اپنی رحمت دی چادر دا سایہ دے دے اللہ سانو فقیرانو قیامت دے دے اپنے عرض دا سایہ دے دے اللہ عرض دا سایہ نصیب کر دے اللہ سادی مغفرت فرما دے اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ تو معاف کرنے والا اللہ تو معافی نو پسند کرنے والا اللہ سانو معاف کر دے اللہ سانو معاف کر دے اللہ سارے گھراں تے فضل فرما دے سارے گھراں تے اپنی رحمتاں تے نزول کر دے اپنی برکتاں تے ظہور فرما دے اللہ سانو بھی فتنیاں تو بچا اولاد نو بچا لے اللہ سانو بھی فتنیاں تو بچا اولاد نو بچا لے اللہ ساڈا ساڈی اولاد دا خاتمہ ایمان تے فرما دے اللہ ساڈا خاتمہ ساڈی اولاد دا خاتمہ ایمان تے فرما دے یا رب العالمین ساڈے ہاتھ خالی واپس نہ کری دعا قبول کر لے اللہ منظور فرما لے اللہ قبول کر لے اللہ ساڈیاں دعا قبول کر لے سن ساڈی فریاد سن ساڈے اللہ سن ساڈی فریاد سن ساڈے اللہ ساڈی سٹی قسمت جگہ ساڈے اللہ ساڈی سٹی قسمت جگہ ساڈے اللہ اگر تو نے ساڈا مقدر میں بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اللہ اگر تیرے دیوان یوں لوٹ جائے میرے تر کس لیے ہے تر کس لیے ہے اللہ ساڈیاں سہریاں برکت والیاں بنا دی اللہ ساڈیاں افطاریاں برکت والیاں بنا دی اللہ جڑے روزے رکھے قبول کر لی اللہ کوئی جڑے ہیں ساڈے رکھنے قبول کر لی اللہ اے مہینے دی برکات حاصل کرن دی توفیق دے دے اللہ برکات سمیٹن دی توفیق دے دے یا اللہ تیرا مہمان جا رہے محمد طرف رہنے اللہ پھر دیاں بہار دے دی اللہ پھر دیاں بہار دے دی اللہ پھر دے رمضان والیاں بہار نصیب فرما دے یا رب العالمین یا رحم الراحمین اللہ جی سانو معاف کر دیو اللہ جی ساڈے تے راضی ہو جاؤ اللہ جی ساڈے تے راضی ہو جاؤ اللہ ساڈے تے راضی ہو جاؤ اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک فاغفر لی
مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم وارحمني إنك أنت الغفور الرحيم وارحمني إنك أنت الغفور الرحيم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا اللهم اغفر له وارحمه إنك أنت الغفور الرحيم اللهم اغفر له وارحمه إنك أنت الغفور الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين